مٹھے، فکر نہ کر توں، استاد جی ولوں 15 دن دی تینوں چھٹی اے، نالے جنے پیسے لگن بھاویں لان گے، بالکل ٹینشن نئیں۔ فروٹ وی اج تیرے گھر نوں نئیں لے کے آئے گا۔ استاد جی نے گھلاؤنا وا، استاد جی نے سارا گھلاؤنا فروٹ۔ مینوں دیکھیا کالو، تھوڑی سادہ گل وی اوورلیپ کر کے مینوں پھڑ مروا گیا میرا۔ نئیں استاد جی نے دس یار، کوئی شے چاہیدی اے تے آرڈر لا میرا ویر۔ تہاڈے کول مینوں کچھ نئیں چاہیدا، تہاڈے کول مینوں اجازت چاہیدی اے، میں 10 منٹ آرام کرنا بس۔ آرام کر مٹھے، جنا تیرا دل کردا، جیہڑا خرچہ ہوندا، اوہ ٹوٹل تیرا کمپنی برداشت کرے گی۔ اس توں وی علاوہ کوئی پریشانی نئیں۔ تیریاں خیراں کرے۔ ٹائم نال نا صبح اٹھ جائیں شام نوں 11 وجے۔ بس استاد جی دا خیال رکھیو۔ ٹھیک آ۔ لے استاد جی ڈگ پیندے آ، مٹھی کہندے آ۔ بہرحال یار، ایہدا علاج کرا کے میری گل کرا ماں ہوناں نال۔ ہیلو۔ ہاں جی۔ وے پوتے تاں کلو کلو دیاں الٹیاں کرن ڈیا وا، ایہدا کچھ کر لے، ایہنوں لے جا کسے پاسے۔ ایہہ 10 دن بعد جو مینوں دسن ڈیا تے پہلے نئیں سی تسیں فون کر سکدے فیر، جے ایداں دا رولا سی تے؟ پتہ نئیں، ایہنوں تاں اینے دن ہو گئے، ماں نال تاں نریاں الٹیاں کردا، جیہڑی شے کھاندا اوہی کڈھ دیندا پت۔ ایہہ سگرٹاں دی وجہ توں ہویا استاد جی۔ صحیح گل۔ چلو میں کردا واں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی ماں جی۔ بکواس نہ کر۔ نا بھائی فیصل، کی ہو گیا تہانوں؟ نئیں نئیں ماں جی، نئیں پیندا۔ اوئے، جھوٹھ کاہتوں بولدا پیا توں؟ نئیں پیندا۔ میں کہندی دس دے، سگرٹاں پیندا تاں میں سر کھول دیواں۔ قسم والی گل جے ماں جی، پیندا سگرٹ۔ اوئے استاد جی، کی ہو گیا تہانوں بھاجی؟ سمجھاؤ استاد جی، ماں جی تہانوں پتہ۔ ماں جی، اوہ سگرٹ سگرٹ نئیں پیندا۔ استاد جی، میرے سامنے پیندا وے، نہ کرو استاد جی تسیں۔ ایہہ پردے ای سانوں لے کے بہہ جاندے نیں۔ آہ جیہڑے پردے پاندے او نا تسیں استاد جی، ایہہ لے کے بہہ جاندے۔ فیصل صاحب، جدوں اوہدے سامنے بہہ کے تسیں چار چار سگرٹ چرس والے پینے، اوہ سادہ وی نا وچارا اک پیوے۔ دس، جدوں تسیں چار چار سگرٹ اوہدے سامنے پینے، اوہ وچارے دا دمہ ہو جاندا، اوہ نئیں پیندا سگرٹ وی۔ ہاں۔ تینوں تے اپنے بچیاں دا خیال، میں آؤنا، میں کردا ایہدا کچھ۔ اچھا، آ جا فیر۔ ایہنوں فیر میں لے آؤنا ایتھے تے فیر میں ایہنوں ٹھیک کر کے دؤں گا تہانوں۔ لے جا، لے جا۔ آہو، چلو، ہور تسیں ٹھیک او؟ میں جدوں ایہہ نئیں ٹھیک، میں کتھوں ٹھیک ہوواں گی؟ ہائے۔ اچھا، مطلب آوے دا آوا ای وگڑیا وا۔ بیٹھی آں کول ایہدے، ہور کی کراں؟ اچھا، میں پچھنا سی، آہ جیہڑا ماواں کہندیاں کتھوں آیا کتے خصی کردا، ایہدا کی مطلب آ؟ ویہلا پھر کے لور لور۔ لور لور کتے وانگوں۔ ہاں۔ استاد جی، میرا پچھنا ذرا سوال۔ اچھا۔ تہاڈا ای پچھیا۔ چلو ٹھیک آ، میں فیر ایہنوں بھیجدا واں رات نوں، میں اوہناں دے۔ بہتا پھردا واں۔ میں تے ساری دیہاڑی، میں لور لور کتیاں ورگوں نئیں پھردا، میں لور لور کتیاں نال پھردا واں۔ میں جانی کہ فون نئیں کر لیا کر اڑیا۔ ایہنوں کہو فیر بیمار ہوندا رہیا کرے۔